السلام علیکم، کی حال چال اے تہاڈا؟ ٹھیک ٹھاک او تسیں سارے؟ کیسی طبیعت اے تہاڈی ساریاں دی؟ اللہ کرے تسیں سارے ہسدے رہوو تے وسدے رہوو۔ دھپ اے، دھپ دا فائدہ چک کے ایہہ فیر تھوڑے تھوڑے پلانٹ لائے نیں اسیں، تے اللہ کرے ہو جان۔ ڈنڈیاں توڑ کے، ایہہ اسیں اس طرح ای پہلوں لایا سی تے ایہہ ہن ہو گیا سی تے اسیں ایہدے وچ لا دتا کیاری وچ۔ ایہہ پھٹ پئے سن پھل تے اسیں مزید فیر تجربہ کر لیا کہ چلو بھئی ایہہ تے پھٹ پئے نیں، ہو گیا سی تے اسیں فیر ہن ہور لا دتے نیں تے انشاءاللہ ایہہ وی جیہڑے نیں ہو جان گے۔ کم شروع ہون لگا دن بھر دا تے اسیں اندروں لے کے آئے آں سارا کچرا وچا، انڈے دا خالی پیکٹ، کوک دا خالی پیکٹ، ایہہ وی اک پیکٹ، ایہہ سب جائے گا پلاسٹک بن وچ۔ تے چلو جی، ہن اندر چلنے آں۔ اندر جا کے اسیں اپنا خربوزہ جیہڑا کٹنا وے، کاؤنٹر وغیرہ میں صاف کیتا سی، پر اک دفعہ فیر کھلارا پے جانا اے۔ ظاہر اے اسیں خربوزہ کٹنا وے۔ تے اسیں ایہدے وچ وی پانی پا دتا اپنے فلٹر وچ، فلٹر جگ وچ۔ تھوڑا جیہا ہور میں پانی پا دیواں۔ اس طرح اسیں اوہنوں فل کر دینے آں تے فیر جیہڑا نالوں نال پانی فلٹر ہو کے نیچے آ جاندا اے صاف ہو کے، تے فیر اسیں دوسرے جگ وچ ایہنوں کڈھ لینے آں۔ ایہدے وچ مزید فلٹر والا پانی اسیں پا دینے آں جیہڑا فلٹر ہو جائے۔ اس طرح نال نال پانی فلٹر ہوندا جاندا اے، نال نال اسیں استعمال کردے جانے آں۔ خربوزہ کٹ چکیا اے۔ اسیں ہن ایہنوں رکھاں گے فریج وچ، تھوڑا جیہا ٹھنڈا ہوئے گا تے فیر کھاواں گے۔ تے ایہہ چھلکے جیہڑے نیں ہن جان گے بن وچ۔ اک واری فیر واک لئی اسیں نکل پئے آں تے چابیاں ہتھ چ پھڑیاں ہوئیاں نیں، پرس تے میں ٹنگیا ہویا وے ایتھے، پر ایہہ وے کہ چلو میں اس طرح انگل چ پا لئیاں نیں۔ تے اسیں، کی کہندے نیں، چمکدا ہویا دن، سنی ڈے، بڑی خوش قسمتی ہو گئی اے ایتھے یو کے والیاں دی کہ سنی ڈے ہون لگ گئے نیں تے بڑا چنگا پیا لگدا وے۔ تے باقاعدگی نال واک وی چل رہی اے ساڈی، پر اللہ کرے ہن اسیں اپنے مقصد چ وی کامیاب ہوئیے۔ تے ایہہ دوپٹہ جیہڑا وے اج لے لیا، بڑا ویسے میں غلط لے لیا وے، کیونکہ بڑا سلپری دوپٹہ وے، پر ایہہ وے کہ چلو لے لیا وے تے لے لیا وے کہ بھئی ایہہ چنی، چنی کہندے، چنی، میری چنی دیاں ریشمی تنداں، میری چنی دیاں ریشمی تنداں۔ تے چنی دیاں ریشمی تنداں نیں تے ایہنے سر تے کھلونا نہیں اے۔ تے اسیں وی تھلے نوں رڑھے جانے پئے آں بھئی، اس طرح ڈھلان اے نا، تے بھئی ایتھے پیر ذرا مضبوط کر کے رکھنا پیندا وے کہ کتے گھینہہ گھپیا نہ ہو جائیے ایتھے۔ تے بچپن دی چنی دے حوالے نال گل کر لینے آں کہ چنی جیہڑی ہوندی سی، اوہ کنی بچیاں نوں پیاری ہوندی سی۔ اوہ چھوٹیاں چھوٹیاں چنیاں کڑیاں نوں چنگیاں لگدیاں سن۔ چھوٹے ہوندے ساں، اینا شوق ہوندا سی کہ امی جی، سانوں جیہڑا نا بس دوپٹہ بنا دیو، سوٹ بنے نہ بنے، بھاویں اچی قمیض بنا دیو، بھاویں چھوٹی بنا دیو، ادھیاں باہواں بنا دیو، کچھ کر دیو، پر سانوں جیہڑا نا، ہائے پیر تھلے پتھر آ گیا۔ تے سانوں جیہڑا نا بس چنی چاہیدی، دوپٹہ چاہیدا، امی چنی دے دیو، امی چھوٹی جیہی بنا دیو۔ اوہ اینا لینا، اگر نہ چنی ملنی تے ماواں دیاں چنیاں لے کے کسے مہمان کوئی گھر آیا، کوئی پھپھو آئے نیں، جیہدے ہتھ چ مل جاندی سی نا، اوہ بچیاں نوں اینا شوق ہوندا سی چنیاں لین دا کہ اوہ فیر لے لے کے اسیں بڑا خوش ہوندے ساں کہ رنگ برنگیاں چنیاں تے بچیاں نوں بڑیاں عزیز ہوندیاں سن، بڑیاں پیاریاں ہوندیاں سن۔ وڈے ہوئے اینا سانوں شوق ہوندا سی بھئی اسیں دوپٹہ لے لئیے، چنی لے لئیے۔ چلو جی ٹھیک اے، اوہ بچپن تے اس طرح گزر گیا۔ تے جدوں اسیں تھوڑے وڈے ہوئے، ودیاں ودیاں گلاں، ودے ہو گئے تھوڑے جیہے، تے ودے ہو گئے تے فیر سکول گئے، تے اودوں وی جیہڑا بڑا ہوندا سی کہ بچیاں نوں سکول وچ تے وی ہوندی سی اس زمانے وچ، کہ وی شیپ ایسا اک وائٹ کلر دی وی ہوندی سی، پر باہر نکلن لگے جدوں چھٹی ہوندی سی تے ململ دا دوپٹہ وڈا لے کے بچیاں فیر نکلدیاں نا، اس طرح نہیں نکل سکدیاں سن۔ کچھ بچیاں گاؤن دا استعمال کردیاں سن، جیویں ڈاکٹر اج کل پاندے نیں، اس ٹائپ دے گاؤن چلدے سن، بچیاں پاندیاں سن، نہیں تے وڈی جیہڑی چادر لے کے تے ململ دی تے اوہ فیر نکلنا۔ اس طرح فیر اوہ چنیاں لیندے کردے اسیں وڈے ہو گئے، چادراں لیندے وڈے ہو گئے۔ فیر جے ساہ لے لواں تے بچپن دیاں جیہڑیاں گلاں نیں نا، اوہ فیر اس طرح ہوندا وے کہ بندہ اوہ بھلدا نہیں اپنے سارے بچپن دیاں چیزاں تے سب کچھ اوہ۔ بھلائے نہیں بھول سکتا ہے کوئی، وہ چھوٹی سی راتیں، وہ لمبی کہانی۔ وہ کاغذ کی کشتی، وہ بارش کا پانی۔ تے کاغذ کی کشتی تے بارش کا پانی، اوہ کدی وی نہیں بھلدا۔ تے نال نال اسیں قصے سناندے جاندے آں اپنے بچپن دے، تے نال نال اسیں گلاں وی کردے جاندے آں۔ تے اج وی میں جدوں دیکھنی آں بچیاں نوں کہ میری سسٹر دیاں بچیاں نیں یا ہور بچیاں نیں، کہ اوہناں نوں چنیاں دا شوق ہوندا وے بچیاں نوں کہ اسیں چنی لے لئیے، تے اوہ فیر مینوں اپنا بچپن یاد آ جاندا وے کہ سانوں وی جیہڑا شوق ہوندے سن چنیاں دے۔ تے چنیاں دے شوق کدی وی نہیں مکدے، پر ہن ہور ہور طرح دیاں آ گئیاں نیں، بڑیاں سوہنیاں سوہنیاں چنیاں آ گئیاں نیں، پر بچیاں دے اوہی شوق نیں، گڈیاں نال کھیلنا تے چنیاں لینیاں۔ کافی حد تک ہلے وی اوہی شوق نیں۔ بے شک بہت سارے شوق بدل گئے نیں، پر کافی حد تک اوہ شوق جیہڑے نیں اوہ برقرار نیں۔ بئی بڑی اچھی دھپ اے تے واک دا وی مزہ آندا پیا وے۔ اسیں واکنگ تے نال دیکھو میں اج کل ٹاکنگ نال چلدی اے، واکنگ تے نال چلدی اے ٹاکنگ۔ اسیں روزانہ ایہی کر رہے آں کہ نال نال واکنگ کر رہے آں، نال نال ٹاکنگ۔ ہن لوک نکلے ہوئے نیں، کی کہندے نیں، اپنے اوہدے لئی۔ تے فیر اسیں چلدے آں، تہاڈے نال فیر ملاقات کردے آں تے فیر ملاقات ہوندی اے ساڈی انشاءاللہ۔ اللہ حافظ تے رب راکھا۔ گرمی دا توڑ، بدام دا شربت۔ مینا نے بنایا بڑا بئی مزیدار شربت بنایا۔ دیکھ لو بئی، اسیں پی رہے آں تے گرمی دے مزے اڑا رہے آں اسیں۔ حالانکہ ایتھے اینی گرمی نہیں پئی اے، پر فیر وی بدام دے شربت تے چیزاں ٹھنڈیاں ٹھنڈیاں، تربوز تے اسیں کھانے شروع کر دتے نیں تے بہت ہی مزیدار شربت اے۔ یمی، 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 زبردست لزانیہ تیار اے تے اسیں ہن سارے مل کے بیٹھ کے کھاواں گے رات دا کھانا۔ اللہ حافظ تے رب راکھا۔